الحمد للہ الحمد للہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ وأصیلا صدق اللہ مولانا العظیم وصدق رسوله النبی الامین الکریم وما ارسلناک الا رحمة للعالمین ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله وخاتم النبيين وكان الله بكل شيء عليما ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسنت جمیع خصالہ صلوا علیہ وآلہ واصحابہ اجمعین بڑی محبت سے پڑھی الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک واصحابک یا سیدی یا رحمت للعالمین گنج بخش فیض عالم مظہر نور خدا ناک سارا پیر کامل کامل آرا رہنما چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے برستا نہیں دیکھ کر ابر رحمت برستا نہیں دیکھ کر ابر رحمت بدوں پر بھی برسا دے برسانے
والے بدوں پر بھی برسا دے برسانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے مدینے کے خطے خدا تجھ کو رکھے مدینے کے خطے خدا تجھ کو رکھے غریبوں فقیروں کے ٹھہرانے والے غریبوں فقیروں کے ٹھہرانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ تو زندہ ہے واللہ میری چشم عالم سے چھپ جانے والے میری چشم عالم سے چھپ جانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا یوں ہی ان کا چرچا رہے گا پڑے خاک ہو جائیں جل جانے والے بڑے خاک ہو جائیں جل جانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے رضا نفس دشمن ہے دم میں نہ آنا رضا نفس دشمن ہے دم میں نہ آنا کہاں تم نے دیکھے ہیں چندران والے کہاں تم نے دیکھے ہیں چندران والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے چمک تجھ سے پاتے ہیں سب پانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے. اللہ رب العالمین جل جلالہ اما نوالہ و تم برہانہ و اعظم شانہ
دی حمد و ثنا مفخر موجودات جانب عظم کائنات احمد مختار محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ دے وچ ہدیہ درود و سلام پیش کرن تو بعد تواڈے سامنے اللہ رب العالمین دی پاک کتاب قرآن مجید فرقان حمید دی ایک آیت مقدسہ تلاوت کے اندر شرف حاصل کیتا ہے. دعا کرو اللہ رب العالمین منو حق سچ بیان کرن دی توفیق عطا فرمائے اور او دے تو بعد اللہ رب العالمین مینوں اور تانوں او دے تے عمل پیرا ہون دی توفیق عطا فرمائے. اللہ رب العالمین جل جلالہ اما نوالہ و تم برہانہ و اعظم شانہ نے میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم خاتم النبیین احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی عزت تکریم دا بڑا اہتمام فرمایا. اللہ رب العالمین نے ایمان تو بعد سب نالوں زیادہ جیڑی شے تے زور دیتا ہے وہ میرے آقا کریم علیہ السلام دی عزت ہے. میرے آقا کریم علیہ السلام دی تقریم تعظیم ادب ہے کیونکہ ادب نہیں حضور دی تعظیم نہیں حضور دی تقریم نہیں تے ایمان نہیں. ادب مصطفیٰ نہیں تے ایمان نہیں. اس نماز دا کوئی فائدہ نہیں اس قرآن پڑھن دا کوئی فائدہ نہیں اس تہجد پڑھن دا کوئی فائدہ نہیں. اللہ رب العالمین نے قرآن مجید دے وچ اے ونڈ کٹ چھڈی کہ ایمان تو بعد اگلی شے کیڑی. عزیزان اکرامی توجہ کرو اللہ رب العالمین نے ارشاد فرمایا لِتُؤْمِنُوا بِاللَّهِ وَرَسُولِهِ. اللہ رب العالمین نے ارشاد فرمایا اے لوگو تسی اللہ اور اس دے رسول صلی اللہ علیہ وآلہ وسلم تے ایمان لے آؤ. اللہ نو ایمان لو اللہ دے محبوب علیہ السلام نو ایمان لو اللہ تے بھی ایمان لے آؤ اللہ دے محبوب علیہ السلام تے بھی ایمان لے آؤ. سونے ربا ایمان لے آئے سونے ربا تینوں بھی من لے آوے تو وحدہ لا شریک تیرا کوئی شریک نہیں تو کل کائنات دا خالق و مالک کے سونے ربا تیرے محبوب علیہ السلام تے بھی ایمان لے آئے ہیں. اللہ رب العالمین نے فرمایا ہن دوجا کم کی کرنا وے سونے ربا دوجا کم کی کرنا وے ایمان تو بعد اگلا کم کیڑا وے اگلی ساڈی ڈیوٹی کیڑی وے اگلی ساڈی ذمہ داری کیڑی ہے. سونے ربا نماز پڑھیے قرآن پڑھیے نفل پڑھیے تیری تسبیح و تحلیل کریے. خالق کائنات نے ارشاد فرمایا اے سارے کم کرنے نے لیکن او دے تو پہلو کی کرنا ہے وَرَسُولِهِ وَتُوَزِّرُوهُ وَتُوَقِّرُوهُ. اللہ رب العالمین نے فرمایا ایمان لے آن تو بعد پہلا کم کیڑا وے میرے محبوب دی تعظیم کرو میرے محبوب دی توقیر کرو میرے محبوب دا ادب کرو میرے محبوب دے نال پیار کرو محبت کرو. سونے ربا تیرے تے ایمان لے آئے ہیں تیرے محبوب تے ایمان لے آئے ہیں تیرے محبوب دی تعظیم ہی کر رہے ہیں توقیر ہی کر رہے ہیں. سونے ربا اس تو اگلا کم کیڑا وے خالق کائنات نے فرمایا وَتُسَبِّحُوهُ بُكْرَةً وَأَصِيلًا. اللہ رب العالمین نے فرمایا ایمان تو بعد میرے محبوب دی تعظیم میرے محبوب دی توقیر میرے محبوب دا ادب اس تو بعد کی کرنا میں خالق کائنات نے فرمایا صبح اور شام میری تسبیح بیان کرو. کی کرو تسبیح بیان کرو. عبادت دا حکم بعد وچ نماز دا حکم بعد وچ
اللہ دی حمد و ثنا دا حکم بعد وچ پہلو خالق کائنات نے فرمایا کی کرو میرے محبوب دی تعظیم کرو توقیر کرو اگر حضور دی تعظیم توقیر نہیں تو پھر رب دی بارگاہ وچ او تسبیح او نماز او روزہ او حج او زکات او قرآن پڑھنا پڑھاؤنا کسے کھاتے وچ بھی نہیں اے سورہ فتح دی آیت وچ اللہ رب العالمین نے کھل کے گل فرمایا ترتیب ہے نا پہلو اللہ رب العالمین نے فرمایا ایمان لے آؤ ایمان تو بعد میرے محبوب دی تعظیم کرو توقیر کرو پھر اودے تو بعد کی کرو پھر کی تسبیح بیان کرو کی کرو تسبیح بیان کرو اور میرے آقا کریم علیہ السلام دے صحابہ نے پھر تسبیح بیان کیتی پھر ایویں تسبیح بیان کیتی ایویں تسبیح بیان کیتی کہ پھر دس چھڑیا کل کائنات نو کہ ادب مصطفیٰ کیے توقیر مصطفیٰ کیے عظمت مصطفیٰ کیے اور اللہ رب العالمین نے دسیا خالق کائنات نے اللہ رب العالمین نے سورہ حجرات دی آیت دے وچ ارشاد فرمایا خالق کائنات اپنے محبوب دی بارگاہ وچ بولنا کیویں ہن ادب دا کرینہ کی یہ طریقہ کی یا اللہ تعظیم کرنی کیویں ہے توقیر کرنی کیویں سورہ حجرات دے وچ اللہ رب العالمین دے طریقہ دسیا ہے پھر اس طریقے تے چلو تے او دا فائدہ بھی دسیا ہے تے جے نہ چلو گے تے او دا نقصان بھی دسیا ہے اللہ رب العالمین سنو اللہ دا قرآن عزیزان اکرامی توجہ کرو اللہ رب العالمین نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی ولا تجہروا له بالقول كجهر بعضكم لبعض ان تحبط اعمالكم وانتم لا تشعرون میرے محبوب دا کلمہ پڑھنے والے سن لو میرے محبوب تے درود و سلام پڑھنے والے سن لو میرے محبوب دیاں محفلہ کراؤن والے تسی بھی سن لو میرے محبوب دے صحابہ تسی بھی سن لو اللہ رب العالمین نے فرمایا اے ایمان والے اپنی آوازانوں میرے نبی دی آواز تو بلند نہ کریو اپنی آوازانوں میرے محبوب دی آواز تو بولو نا یارو میرے محبوب دی آواز تو بلند نہیں کرنا میرے محبوب دے سامنے جب تسی گل کرنی ہے بات کرنی ہے تو کیویں کرنی ہے ہوڑی آواز نہ تہاڈی آواز میرے محبوب دی آواز دے نالوں اونچی بولو نا یارو اونچی نہ ہوے ادب مصطفیٰ دا طریقہ اللہ سمجھا رہا ہے سانو مسلماناں نو کہ اے ایمان والے کتے اے نہ سمجھو کہ اسی بڑے ایمان والے ہیں اسی بڑے نمازی ہیں اسی بڑے حاجی ہیں اسی بڑے غازی ہیں اسی بڑے اللہ رب العالمین دی بارگاہ وچ سخاوت کرنے ہیں اپنی جاناں تے اپنے مال دے نال اسلام دی مدد کرنے والے ہیں اسی بڑے عالم تے حافظ ہیں اسی بڑے قاری ہیں خالق کائنات نے فرمایا اگر میرے محبوب دی آواز تو اونچی آواز ہوئی تے ہر شے ملیا میٹ ہو جائے نام دیکھاں گا کہ حافظ ہے نام دیکھاں گا کہ قاری ہے نام دیکھاں گا کہ قرآن دا عالم ہے تہجد گزار ہے نمازی ہے حاجی ہے کوئی شے نہیں دیکھاں گا ایتھے تکر کہ اللہ رب العالمین نے اپنے محبوب دے صحابہ نو مخاطب کر کے فرمایا مخاطب اولا حضور دے صحابہ اور مخاطب ثانی اسی مسلمان اسی بعد وچ آن والے مسلمان خالق کائنات نے فرمایا میرے محبوب دے تو اونچی آواز نہ ہوگی کسی دی آواز اونچی نہ ہوگی اگر تہاڈی آواز اونچی ہوگی گلاں کیویں کرنیاں نے جویں تسی اللہ فرماوندا جویں آپس وچ ایک دوجے نال گلاں کردے ہو ایویں گلاں حضور دے نال نہیں کرنیاں انہاں دے بارے جدوں گلاں کرنیاں نے تے ایویں نہیں کرنیاں ایدے تو مراد اگلی گل بھی سمجھ لو کہ اج جدوں اسی حضور دا ذکر کرنے ہیں تے اسی ایویں ذکر نہیں کرنا جویں اسی اپنے وڈے دا ذکر کرنے
ایویں ذکر نہیں کرنا. میرے محبوب علیہ السلام دا ذکر کرنا ہے اینا اعلیٰ افضل ذکر کرنا ہے. آپ دے واسطے الفاظ اعلیٰ استعمال کرنے نے, نظریہ سوچ اعلیٰ ہونی چاہیے. خالق کائنات نے فرمایا اور اللہ رب العالمین نے فرمایا میرے محبوب دے سامنے آواز بلند نہ کریو. یا اللہ جی آواز بلند ہو جاوے تے ہوئے گا کی, نقصان کی ہوئے گا. اللہ رب العالمین نے مخاطب اولا حضور دے صحابہ میرے آقا کریم علیہ السلام دے صحابہ, وہ صحابہ نے جنہ دے بارے اللہ نے فرمایا کہ اے پکے ایمان والے نے, میں انہوں نے پرکھ لیا, اے نمازی بھی بڑے اعلیٰ نے, اے غازی بھی بڑے اعلیٰ نے, انہوں نے اپنا سب کچھ اللہ تے اللہ دے رسول تے قربان کر دیتا, شے کوئی چھڑی نہیں اپنے کول, اپنی جاناں بھی قربان کرنے واسطے تیار نے. پر اللہ رب العالمین نے فرمایا اے میرے محبوب دے صحابہ کتے اس گمان وچ نہ رہنا کہ اسی بڑے اعلیٰ ہو گئے ہیں, افضل ہو گئے ہیں, ساڈا مرتبہ بڑا افضل و اعلیٰ ہو گیا ہے. اگر تسی میرے محبوب دی آواز تو اچھی آواز دے نال بولو گے, جویں آپس وچ گل کردے ہو ایویں گلاں میرے محبوب نال کرو گے کہ میں سزا کی دیواں گا, میں تواڈے سارے عملاں نوں ضائع کر دیواں گا تے تانوں پتہ بھی نہیں چلے گا. تانوں پتہ بھی نہیں چلے گا. پتہ چلیا مسلمانوں, اللہ رب العالمین نے قرآن دے وچ دس چھڈیا کہ میرے محبوب بارے کوئی ایویں ہیکی بیکی ہلکی گل ہلکے الفاظ نہیں بولنے, جدوں بھی بولنے نے افضل و اعلیٰ ترین گل کرنی ہے. ادب کی ہے, ادب دا تقاضا ہے کہ حضور دے سامنے ادب دے نال دھیمی آواز دے نال گل بات کرنی ہے اور حضور دی آواز تو اچھی آواز نہ ہو. اگلی قرآن پاک دی آیت سنو, سورہ بقرہ. اللہ رب العالمین نے سورہ بقرہ وچ فرمایا, اگے بھی میں قرآن پاک دی آیت سنائی, پہلو دسیا کہ آواز کتنی اونچی ہونی چاہیے. توجہ نے ایک گل سمجھن والی, آواز اللہ نے فرمایا اینی اونچی ہوے کہ میرے محبوب دی آواز تو تہاڈی اونچی آواز نہ ہوے تے گل کیویں کرنی ہے, جویں تسی آپس وچ گلاں کردے ہو ایویں گلاں میرے محبوب نال نہیں کرنی. تے سورہ بقرہ دے وچ اللہ رب العالمین نے فرمایا ہے کہ جدوں میرے محبوب دے بارے الفاظ استعمال کرنے نے تے او الفاظ ہلکے نہ ہوں, الفاظ ماڑے نہ ہوں. عزیزان گرامی توجہ کرو, اللہ رب العالمین نے ارشاد فرمایا یا ایھا الذین آمنوا لا تقولوا راعنا وقولوا انظرنا واسمعوا وللکافرین عذاب علیم. اللہ رب العالمین نے فرمایا اے ایمان والےو, اے ایمان والےو, لا تقولوا راعنا, تسی میرے محبوب دے بارے رائنا نہیں آکھنا. جدو میرے محبوب دی بارگاہ میں سوال کرنا ہے, گل بات کرنی ہے تو تسی لفظ رائنا نہیں بولنا. حالانکہ حضور دے صحابہ اے لفظ بول دے, رائنا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ساڑی رعایت فرماؤ, کرم فرما دے مختصر. اے جڑی گل تسی بیان فرمائیے ذرا تھوڑی جی دہرا دے, دوبارہ فرما دے. میرے آقا کریم علیہ السلام دی بارگاہ وچ یہودی بھی آوندے سن, منافقین بھی آوندے سن, تے حضور دے صحابہ بھی مدینہ منورہ وچ حاضر ہوندے سن. تے جڑے منافق سی او ہر ویلے اس ٹو وچ لیندے سی کہ اسی اللہ دے محبوب علیہ السلام دی کوئی ایسی گل لبھی جے دے نال معاذ اللہ میرے منہ چ خاک کہ اسی او الفاظ نو بدلیے, بس اینی گل ہی ہو. ہر وقت کہ مسلمانوں پریشان کریے بس. انہوں نے کی کہنا شروع کرتا, رائنا دی جگہ تے آئین دی جگہ تے حمزہ لایا, رائنا ایدہ معنی کی بن گیا اے ہمارے چرواہے استغفر اللہ تو بنعوذ باللہ من ظالم. اے جو لفظ بولنا شروع کیتا نا انہوں نے, تے اللہ رب العالمین نے پھر دسیا کہ نہیں اے کوئی عام نہیں, اے کوئی عام نہیں, میرا محبوب ہے, میرا یار ہے, میرا حبیب ہے. اے کوئی عام نہیں, اے اوے جے دے واسطے میں اپنا آپ ظاہر فرمایا. محبت نارا کچھ نہیں.
अजीज़ान इकरामी तवज्जो करो, अल्लाह रब्बुल आलमीन दे प्यारे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दी बारगाह दे विच मुनाफिकीन ने आखना शुरू कर दिता, राइना राइना राइना, माज़ल्ला माज़ल्ला सुम्मा माज़ल्ला, मेरे मुंह च खाक आखन लग पे, मजाक उड़ाउण लग पे, एक दूजे नूं इशारे करके ए जड़ा लफज बदलना शुरू कर दिता। मेरे महबूब अलैहिस्सलातु वस्सलाम दे सहाबा दे नाल मजाक करना शुरू कर दिता, क्योंकि जड़ा लफज सी अपने मयार दे विच पूरा नहीं सी, अपनी ताकत दे विच पूरा नहीं सी। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, या अय्युहल्लज़ीना आमनू ला तक़ूलू राइना। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, सोनिया महबूबा अपने सहाबा नूं फरमा देवो, अपने यारां नूं फरमा देवो, अपने जानी सारा नूं फरमा देवो, ईमान वालियां नूं फरमा देवो कि अज तो बाद राइना नहीं बोलना, राइना नहीं बोलना। सोनिया रब्बा असीं ते अदब करन वाले हां, असीं ते एहतराम करन वाले हां, असीं ते अपनियां जानां कुर्बान करन वाले हां, हुजूर ते अपने मुल्क नूं कुर्बान करन वाले हां, अपने खानदान नूं कुर्बान करन वाले हां, अपना कारोबार, अपने कबीले नूं, अपने घर वालियां नूं कुर्बान करन वाले हां। सोनिया रब्बा साडी ते नीयत भी बड़ी सोहनी है, साडा ते लफज भी बड़ा सोहना है। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, तुहाडी नीयत भी सोहनी, तुहाडा लफज भी सोहना, पर जेड़ा लफज तुसीं बोलदे हो ये लफज अपने माना दे विच ताकतवर नहीं, ये जेड़ा लफज है ये ताकत वाला लफज नहीं। सोने रब्बा फिर की करिए, फिर किवें हुजूर नूं पुकारिए। खालिक कायनात ने फरमाया, वक़ूल उन्ज़ुरना, ए महबूब अपने गुलामां नूं फरमा देवो, ईमान वालियां नूं फरमा देवो, मेरी बारगाह दे विच जदों भी कोई लफज बोलना है, जदों भी अर्ज करनी है, जदों भी सवाल करना है ते आखना है, सोनिया महबूबा साडे ते नजरे करम फरमाओ, साडे ते नजरे करम फरमाओ। उन्जुरना, हम पर नजरे करम फरमाए, हम पर नजरे करम फरमाए। अगू अल्लाह रब्बुल आलमीन ने केड़ी गल की? खालिक कायनात ने फरमाया, ए ईमान वालियो ए बोल लिया करो, लेकिन अल्लाह रब्बुल आलमीन ने इरशाद फरमाया, वस्माउ, तुसी एक बारी क्यों नहीं सुनते? अदब दा तकाजा की है, नौकर दा काम की है कि वो एक बारी कान खोल के तवज्जो दे नाल गल सुने, दोबारा अपने आका नू आखे ना। खालिक कायनात ने फरमाया, मेरे महबूब दी शान, मुकाम, इज्जत एडा अरफा ओ आला है कि तुसी एक बारी क्यों नहीं सुन लेंदे? बस माऊ, तुसी एक बारी क्यों नहीं सुन लेंदे? मेरे महबूब जदों फरमाउंदे ने एक बारी सुनिया करो, बार बार मेरे महबूब नू परेशान तकलीफ ना दियो, बार बार सवाल ना करो कि सोनिया दोबारा फरमाओ, दोबारा इरशाद फरमाओ। अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया, एक बारी सुनिया करो। और आगे की फरमाया, वलिल काफिरीना अज़ाबुन अलीम, और जेड़े लोग मेरे महबूब दी अजमत, शान, मुकाम नू घटाउणा चाहुंदे ने, अल्फाज विच, अमाल विच, किरदार विच, गल्लां बातां विच, अल्लाह रब्बुल आलमीन ने फरमाया वो काफिर ने, और उन्हां दे वास्ते बड़ा दर्दनाक अजाब है। उन्हां दे वास्ते की है? बड़ा दर्दनाक अजाब है। मेरे आका करीम अलैहिस्सलातु वस्सलाम दो कबीले सन। तवज्जो करियो, हुण हुजूर दे सहाबा दा अदब, अदबे मुस्तफा की है। ना असी कुरान पढ़ने हैं ते ना सानू पता, क्यों जी? असी नादा सुन छड़ियां, ठीक है जी, महफिलां करा लियां, नाता सुन छड़ियां ते आखिया बस एहो ही है। लेकिन जिन्नी देर तक कुरान नहीं पढ़ोगे तुहानू अपने दीन, हुजूर दी इज्जत, मुकाम दा पता ही नहीं लगेगा। ठीक है ना? साढ़े सुन्नियां दा हाल है कि असी कुरान नहीं पढ़ते, असी हुजूर दे इरशादात नहीं पढ़ते, असी कहने भी महफिल सुन लीए, नात खां सुन लें, जनाब बड़ी कमाल हो गया, असी बड़े आशिक रसूल हां। ओए जेड़ी नात कोई बंदा पढ़दा है ओ नात ते कुछ भी नहीं, जेड़ी नात मेरे अल्लाह ने कुरान दे विच मेरे महबूब दी लिख छड्डी है, उस तों वड्डी भी कोई नात होएगी?
حضور دے بارے اللہ نے کی فرمایا کہ اچھا نہیں بولنا، جے اچھا بولے آپس جی میں گل کر دیو بولے او دی سزا کی ہے، او دی سزا کی ہے۔ خالق کائنات نے فرمایا سونیا انہاں نو 10 چھڑ، ایمان والیاں نو 10 چھڑ، او دی سزا اے وے کہ اعمال ضائع ہو جان گے، پتہ بھی نہیں لگے گا۔ ہن اس تو وڈی کوئی حضور دی تعریف ہو سکتی ہے؟ حضور دی بارگاہ اے لفظ بولنا ہے، اے نہیں بولنا، اس تو وڈی کوئی حضور دی تعریف ہو سکتی ہے؟ ساڈی بدبختی کی ہے کہ اسی قرآن تو دور، اسی حضور دے فرمان تو دور، اسی نماز تو دور، اسی مسجد تو دور، اسی علماء تو دور، اور جیدی وجہ کی بنی کہ ساڈے جناب آخر پتہ نہیں اسی سچے ہیں کہ جھوٹے ہیں۔ جدو تسی علماء دے کول بہو گے، قرآن پڑھو گے، سنو گے، ترجمے دے نال پھر تانوں پتہ لگے گا ساڈا دین بھی سچا، ساڈا اللہ بھی سچا، ساڈے محبوب بھی سچے۔ یہ پتہ ادو لگے گا جب قرآن پڑھا گا۔ میرے آقا کریم علیہ السلام نے بخاری شریف دی حدیث سے بات کی، میرے آقا کریم علیہ السلام نا 2 قبیلے سے انہاں دی صلح کراؤن واسطے گئے۔ نماز دا وقت ہویا، سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ نے اذان پڑھی، سنتا پڑھیاں گئیاں، حضور کوئی نہ آئے، حضور علیہ آئے کوئی نہ، جماعت دا وقت ہو گیا۔ تو میرے آقا کریم علیہ السلام دے صحابہ نے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نو عرض کیتی کہ تسی نماز پڑھاؤ، تسی کی کرو؟ نماز پڑھاؤ۔ جدو میرے آقا کریم علیہ السلام دے صحابی نے عرض کیتی، انہوں نے کھڑے ہو گئے، مسلح تے اقامت آکھی گئی، نماز شروع ہو گئی، نماز بولو بولو نماز شروع ہو گئی۔ صحابہ نے نماز پڑھنی شروع کر دیتی، تے سورہ فاتحہ سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ آپ نے پڑھ لئی، تے پچھوں میرے آقا کریم علیہ السلام تشریف لے آئے۔ میرے لاجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم جو تشریف لے کے آئے نا، تے جڑے اینڈ والی صف والے صحابہ سن نا، انہاں نے اپنی صف توڑ دیتی، اپنی صف توڑ دیتی۔ ہن تسی تے میں اپنی صف توڑ دئیے، اپنی صف توڑ دئیے تے کی ہوئے گا؟ ساڈی نماز جاری رہے گی کہ ختم ہو جائے گی؟ بولو نا یارو، ساڈی نماز ٹوٹ جائے گی، ساڈی نماز ٹوٹ جائے گی۔ لیکن حضور جدوں آئے، صحابہ نے ایک بندے واسطے جگہ بنائی جے تے ایک مرد کھڑا ہو سکتا، انہی جگہ بنائی، تے حضور آخری صف دے وچ کھڑے ہو گئے، میں کھڑے ہو گئے۔ تے میرے آقا کریم علیہ السلام دے صحابہ دی نماز ٹوٹی نہیں۔ اللہ نے قرآن دے وچ فرمایا سونیا نماز ٹوٹ گئی، خالق کائنات نے گل کیتی، کوئی نہ توجہ کرے ادھر۔ اگلا کام کی کیتا حضور دے صحابہ نے؟ انہوں نے جناب علی ایویں ہاتھ بننے سی، پھر ایویں ہاتھ مار کے نا، اے جڑا ہاتھ ایویں مار کے آواز پیدا کیتی کہ حضور آگے ہیں، اگلی صف میں جگہ بناؤ، حضور آگے ہیں، اگلی صف میں جگہ بناؤ۔ میرے آقا کریم علیہ السلام واسطے اگلی صف وچ جگہ بن گئی، تے جدو اگلی صف وچ حضور گئے تے پھر انہاں نے دسیا اگلی صف والےاں نوں، سارے آکھو سبحان اللہ، سارے آکھو سبحان اللہ۔ جو نہ بھولا ہم غریبوں کو رضا، ذکر اس کا اپنی عادت کیجئے۔ ادب مصطفیٰ، تعظیم مصطفیٰ جڑی اللہ نے قرآن وچ فرمایا نا، سانو دسیا مسلماناں نوں، حضور دے صحابہ نے او ادب تعظیم توقیر کر کے دسی کہ اے بعد وچ آن والےو، اے اللہ نے سانو دسیا ہے تے اے اسی تانوں ادب کر کے دکھایا ہے، اے تانوں اسی ادب کر کے دکھایا ہے۔ عزیزان گرامی توجہ کرو، میرے اور تواڈے لاجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آخر تو اگلی صف دے وچ آ گئے۔ میرے آقا کریم علیہ السلام جدوں اگلی صف دے وچ آ گئے، اگلی صف والیاں نے آواز پیدا کیتی ہے، آواز پیدا کر کے جدوں دسیا اگلیاں نوں، اگلیاں نے بھی صف دے وچ جگہ بنا لی، پھر اگلیاں نوں دسیا، پھر اگلیاں نے بھی جگہ بنا لی۔ مسلمانوں، عملے کثیر ہر صف دے وچ ہوندا گیا، ہر صف دے وچ عملے کثیر ہوندا گیا وے۔ تاڑی مار کے آواز پیدا ہوندی گئی ہے، ایویں تاڑی نہیں ماری، تاڑی
ایویں ماری ہے مار کے آواز پیدا کر دے گئے نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام پہلی صف دے وچ پہنچ گئے نے مسلمانوں ذرا توجہ کرو مقام مصطفیٰ کیے ادب مصطفیٰ کیے تعظیم مصطفیٰ کیے اللہ رب العالمین دے پیارے محبوب علیہ الصلوۃ والسلام کنے اعلی عقل والے سن کنے اعلی شعور والے سن اللہ رب العالمین دا قرآن سمجھ آیا تے حضور دے صحابہ نو سمجھ آیا حضور دی تعظیم سمجھ آئی تے حضور دے صحابہ نو سمجھ آئی حضور دا ادب سمجھ آیا تے حضور دے صحابہ نو سمجھ آیا پھر انہوں نے کر کے بخایا میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام جدو پہلی صف دے وچ پہنچے نے پہلی صف والیاں نے آواز پیدا کیتی ہے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے بارے امام نو دسیا جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نو دس رہے نے اے ابوبکر صدیق پیچھے آ جاؤ امام الانبیاء آ گئے نے سید الانبیاء آ گئے نے خاتم النبیین صلی اللہ علیہ وآلہ وسلم آ گئے نے نبیاں دے سردار نبیاں دے امام آ گئے نے اے ابوبکر صدیق پیچھے آ جاؤ مسلمانوں جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیچھے ہٹنا شروع ہو گئے نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ابوبکر نماز پڑھائی جاؤ اے ابوبکر نماز پڑھائی جاؤ اے ابوبکر نماز پڑھائی جاؤ لیکن جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیچھے ہٹ دے پہلی صف دے وچ آ گئے نے میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام فرما رہے نے ابوبکر نماز پڑھاؤ میں اللہ دا محبوب تواڈے پیچھے نماز پڑھن واسطے تیار ہاں میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام دے پیارے صحابی جناب سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شان مقام عظمت ایک صحابہ بھی نماز پڑھنے واسطے تیار نے تے سرکار نے فرمایا ابوبکر نماز پڑھاؤ میں تواڈے پیچھے نماز پڑھنے واسطے تیار ہوں لیکن آپ پیچھے آئے حضور نے نماز اتھو شروع کی تھی جتھوں سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیچھے ہٹے سی سورہ فاتحہ پڑھ لئی سی حضور نے اتھو نماز شروع کی تھی نماز شروع کی تھی آخری صف والے تو لے کے پہلی صف والیاں تکر ہر صف والے حضور دے صحابہ نے ایمان والیاں نے صفاں بھی توڑیاں اپنے ہاتھ پہ ہاتھ مار کے آواز بھی پیدا کی تھی نہ انہاں دی نماز ٹوٹی نہ اللہ رب العالمین نے انہاں دے واسطے کوئی قرآن دی آیت نازل فرمائی اور نہ اللہ نے اپنے محبوب نے فرمایا کہ محبوبہ نماز میری عبادت میری چکنا میری بارگاہ سونے تعظیم اپنی کرائی جا رہے ہیں نہیں اللہ رب العالمین نے فرمایا اتھے دسیا سانو خاموشی اختیار کر کے جبریل امین علیہ السلام نو نہ بھیجیا گل اگلی نہ کیتی اے سانو دسیا ہے کہ اللہ رب العالمین دی بارگاہ وچ نماز اوہی قبول ہے سجدہ اوہی قبول ہے قیام اوہی قبول ہے قرآن پڑھنا اوہی قبول ہے جے دے وچ ادب مصطفیٰ ہو تعظیم مصطفیٰ اللہ نو وہی قبول ہے اللہ دوجی شے نو قبول نہیں کردا اللہ تے اتنا نہیں برداشت کردا کہ میرے محبوب دے سامنے اونچی آواز نہ بول لو تے باقی گلاں باتاں تے بڑی دور دیاں نے نماز مکمل ہو گئی نماز مکمل ہوگی میرے آقا کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا اے ابو بکر میں تینوں آکھیا سی نماز پڑھا نماز پڑھاؤ میں نماز تواڈے پیچھے پڑھ لینا تے سیدنا ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ نے پھر کی عرض کی تھی آپ نے پھر اے نہیں آکھا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کوئی گل نہیں پھر دسیا کہ نہیں سونیا گل اے نہیں گل اے وے کہ سونیا منو قبول ہی نہیں منو گوارا ہی نہیں کہ اللہ دے رسول پیچھے کھڑے ہون تے میں عبداللہ اگے نماز پڑھاؤں گا وہاں سونیا منو قبول ہی نہیں منو قبول ہی نہیں وقت تھوڑا منو قبول ہی نہیں اے دسیا انہوں نے پھر سانو دسیا کی گیا ہے کہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام دی تعظیم توقیر انی اعلیٰ عرفہ ہے کہ اللہ نے قرآن وچ بھی اعلان فرما چھڑیا حضور دے صحابہ نے کر کے بھی دس چھڑیا ایویں پہلی امتاں دے وچ حضرت موسیٰ علیہ السلام دی امت دے وچ
ایک بندہ سی بڑا زانی سی شرابی سی فوت ہو گیا انہوں چکیا قوم نے روڑی تے سٹ چھڑیا روڑی تے سٹ چھڑیا ادب مصطفیٰ دا مقام کیے تعظیم مصطفیٰ دا مقام کیے اے نہ سمجھو کہ حقوق العباد اللہ نے معاف کر دیتے نہیں جڑے اللہ دے اپنے حقوق سی نا حقوق اللہ نے او معاف کر چھڑے کہ اے کیوں معاف کر چھڑے کہ میرے محبوب نال محبت کرتا ہے لیکن جڑے حقوق العباد نے اللہ وہ معاف کردہ نہیں توجہ کریو اللہ رب العالمین نے موسیٰ علیہ السلام نے فرمایا موسیٰ میرا دوست روڑی تے پیا ہے جڑا ان اٹھا ان عزت دے نال اٹھا ان غسل دے ان کفن دے عزت دے نال او دی نماز جنازہ پڑھ تے ان عزت دے نال دفن کر دے میرا دوست میرا دوست ہے اور کوئی گال نہیں سی موسیٰ علیہ السلام نے قوم نے آکھیا اللہ دا دوست کی بھی ہو سکتا ہے یہ تے بڑا گنہگار سی ہر گندہ کام کرنے والا اے سی گناہ کرنے والا اے سی تے اللہ دا دوست کیویں ہویا تے موسیٰ علیہ السلام نے آکھیا کہ پہلو اللہ دا حکم بعد وچ اللہ دی بارگاہ وچ عرض کران گے کہ سونے ربا گل کی ہے لوکی آکھدے نے تے گندا ہے تو آکھنا میرا یار ہے سونیا راز کی ہے گل کیڑی ہے عزیزان اکرامی توجہ کرو میرے اور تواڈے لجپال کریم آقا صلی اللہ علیہ وآلہ وسلم آپ نے فرمایا حضرت موسیٰ علیہ السلام دے حکم دے مطابق قوم نے غسل دیتا کفن دیتا نماز جنازہ پڑھی گئی بڑی عزت دے نال دفن کیتا گیا جناب موسیٰ علیہ السلام اللہ رب العالمین دی بارگاہ دے وچ حاضر ہو گئے نے سونے ربا تو آکھنا میں کہ میرا یار ہے میرا دوست ہے بڑی عزت والا ہے بڑی شان والا ہے لیکن سونے ربا تیرے بندے آکھدے نے کہ بڑا گناہگار سی سیاہکار سی سونے ربا گل کی ہے راز کی ہے ذرا منو راز دی گل تے سمجھا دے اللہ رب العالمین نے فرمایا اے موسیٰ تیری قوم ٹھیک آخری ہے میرے بندے بھی ٹھیک آخدے نے ہر طرح دا گناہ کرنے والا سی ہر طرح دی بدکاری کرنے والا سی ہر او کام کرنے والا سی جدے نال میں اللہ رب العالمین ناراض ہوندا میری نافرمانی کرنے والا سی پر جدو تو رات پڑھتا سی جتھے میرے محبوب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دا نامی اسم گرامی آندا سی میرے محبوب دے پیار دے وچ میرے محبوب دے ادب دے وچ میرے محبوب دی تعظیم اور توقیر دے وچ میرے محبوب دے نام نو چم لیندا سی بس مینوں او ادائیگی پسند آ گئی ہے او عملے دا پسند آ گیا ہوئے میں جے سارے گناہاں نو معاف کر دیتا ہے اس واسطے کہ میرے محبوب دا ادب کردا سی میرے محبوب دا ادب کردا سی گل سمجھ چاہیے جی پہلی آیت پڑھی یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم اللہ رب العالمین نے فرمایا میرے محبوب دے بارے سامنے اونچی آواز نال بولو گے جویں آپس وچ گلاں کردے ہو کرو گے اعمال ضائع کر دیواں گا ادھر کوئی حضور دا نام چومے ترات دے وچ تے اللہ فرماوندا ہے میرے محبوب دے نال محبت کرو گے ادب کرو گے نام مصطفیٰ دا ادب کرو گے تے میں تواڈے گناہ معاف کر کے تانوں نیکاں وچ شامل فرما لواں اے جڑی تفسیر ہے بخاری شریف دی حدیث پاک بھی بخاری شریف دی حدیث پاک جڑی موسیٰ علیہ السلام دے امتی تے گزری اے بھی ایسے قرآن دی آیت دی تفسیر بندی ہے کہ جنہاں نے ادب کیتا اللہ نے انہاں نو پاکاں میں شامل فرما لیا اور فرمایا کہ جنہاں نے ادب نہیں کرنا انہاں نو میں کناں میں شامل کراں گا پلیتاں میں شامل کراں گا اور شامل بھی ایسا کراں گا کہ قیامت تک پتہ ہی نہیں لگے گا میں پاک کہ پلیت اس واسطے مسلمانوں میرے آقا کریم علیہ السلام دی شان بڑی بلند ہے اللہ نے میرے آقا کریم علیہ السلام نے بڑی اونچی شان عطا فرمائی بڑا اونچا مقام عطا فرمایا ایسا اونچا مقام کہ اللہ نے ادب مصطفیٰ دیاں گلاں قرآن وچ فرمائیاں اللہ رب العالمین میری اور تہاڈی سعادت نو اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے